آئے ساڈے بچپن دیاں عیداں۔ عید دی نماز پڑھنی، بھج کے گھر ٹر جانا، چاچے تائے کول پیسے لینے، بھج کے دکانے ٹر جانا۔ اوتھے جناب نیلیاں پیلیاں کلفیاں کھانیاں، 2-2 روپیے پا کے، تے اوہ بوتلاں پینیاں، پٹاکے لینے، ساری دیہاڑ پٹاکے اٹھاندے رہنا، 10-20 دی چائنا دی بندوق لینی، شاکر ساری دیہاڑ جنگاں لڑدے رہنا، ٹھاں ٹھاں ٹھاں۔ تے اوہ چنگا پتلا رائتا ہونا، اوہدے نال جناب سموسے پکوڑے ساری دیہاڑ دبا کھاندے رہنا۔ تے چاند رات والے دیہاڑے نا، عید کارڈ والا ٹرینڈ بڑا چلیا رہنا، تے شعر بڑے مزے دے ہوندے آ۔ عید آئی ہے زمانے میں، باسط گر پڑا ہے غسل خانے میں۔ عید عید نہ کر، عید آ جائے گی، چوں چوں کر نہ بلی کھا جائے گی۔ چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، دوستی ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کیک، میرا دوست علی لاکھوں میں ایک۔ اگر تہانوں وی کوئی شعر ایندا یاد ہے، کمنٹس وچ دسو۔ تے چوہدری صاحب، بچپن بچپن ہی ہوندا ہے، بھاویں زمانہ بدل جائے۔ پنجاب دے جتنے وی بچے نیں، اوہ شرارتی اتنے کو اتنے اجے وی۔ نکے کزن میرے جیہڑے نیں، اوہ سانوں ملن آئے تے وڈکی انہاں دی بڑی سختی نال منع کیتا کہ انہاں نوں پیسے نہیں دینے، ڈاکٹر منع کیتا کہ بوتلاں نہیں پینیاں، تے فیر وی بوتل پیندے نیں۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ اوہ اک جھٹے بعد آیا تے باؤ 10 روپیے دے کے۔ میں کہیا لے، 10 نال تے بوتل نہیں آندی۔ جھٹ لگا دوجا وی آ گیا، باؤ 10 روپیے دے کے۔ میں کہیا پیسے لے جاؤ، بوتل نہیں پینی۔ نہ نہ، اوہ نہیں پینی، ڈاکٹر منع کیتی، اوہ تے نہیں پینی۔ میں کہیا چلو ٹھیک۔ تریجا آیا، اوہ وی 10 لے گیا، نکل گئے۔ میں وی جھٹے بعد باہر نکلیا تے ویکھیا بھئی یعنی کہ دکانے دے نا میزے پچھے چھپن پئے۔ میں کہیا باہر آ جاؤ، کی پئے کردے اوتھے؟ بوتل جنیاں پھدی اوتھے انج آئی پئے جناب ڈانس کرن تے ادو گھٹ لان تریوے، جھٹے بعد اک لوے، جھٹے بعد اک لوے۔ بچپن بچپن ہی رہندا، اوہ وی اپنی زندگی انجوائے کرن۔ ہسدے رہو، وسدے رہو، کمنٹس وچ اپنیاں یاداں دسدے رہو تے شعر لازمی دسیو ڈبے والا تے اوہ جیہڑا کوئی تہانوں یاد ہے چاند رات والا۔ رب راکھا۔